محبت دے نال دعوت فکر دینا چاہنا قربانی سانو دیتے نے بڑے پیغام تیرے میرے سب مسلمانہ دینا قربانی سانو دسیا توحید دا اعلان رب مال جان کر قربان اللہ پھر دے گا اللہ پھر دے گا جنت انعام تیرے میرے سب مسلمانہ دینا قربانی طرح تیری زندگی جلدی مک جاوے گی قربانی طرح زندگی تیری جلدی مک جاوے گی موت والی گولی تیرے سینے ٹھک جاوے گی پتہ نہیں ہو کیتے ہونی زندگی دی شان تیرے میرے سب مسلمانہ دینا دوندے جانور دی تو کر قربانی سنت رسول دیتے ہوئی نشانی سنت دا کریا کر تو احترام تیرے میرے سب مسلمانہ دینا اپنے تو عیباں ول جاتی نہیں ہو پامدہ عیب دار بکرا پسند نہیں ہو آمدہ بکرے دے کان بڑے ویکھنے اپنے کان میں دیکھ لیا کر بکرے دیا اکھاں ویکھنے اپنی اکھاں میں دیکھیا کر کہ میری اکھاں کنیاں گندیاں نے بکرے دیا لتاں ویکھنے کدی اپنی لتاں تے بھی غور کریا کر تیریاں لتاں کیڑیاں کیڑیاں نافرمانیاں کروا رہیاں اپنے تو عیباں ول جاتی نہیں ہو پامدہ عیب دار بکرا پسند نہیں ہو آمدہ بان جا تو رب تیرے رسول دا غلام تیرے میرے سب مسلمانہ دینا نماز پہلے پڑھ پھر کر قربانی نماز پہلے پڑھ پھر کر قربانی کولونی میں کہندا اے حکم قرآنی کولونی میں کہندا اے حکم قرآنی 8واں پارا پڑھ نالے سورۃ الانعام تیرے میرے سب مسلمانہ دینا مفسانو گوشت لوگا رب کلام دا مفسانو گوشت لوگا رب کلام دا ماڑے آدھ کراں بچ آپ ہی پچام دا ماڑے آدھ کراں بچ آپ پچام دا راج راج گوشت کھاؤ صدیقی دا پیغام تیرے میرے سب مسلمانہ دینا قربانی سانو دیتے نے بڑے پیغام تیرے میرے سب مسلمانہ دینا اس واسطے دعا کرو جنہاں نے قربانی